اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے، بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ محترم سامعین حضرات، آج 10 محرم الحرام ہے اور محرم دے آغاز تو ہی شان اہل بیت دے عنوان تے شان حسنین کریمین دے عنوان تے ہر طبقہ اپنی اپنی محبت دا اظہار کردا ہے۔ انشاءاللہ الرحمن اسی بھی چند ایک باتاں حضرت حسن رضی اللہ تعالی عنہ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں دے عظمت اور شان دے اندر بیان کریں گے۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ سانو حقائق سن کے سمجھ کے پھر اس تے عمل دی توفیق عطا فرمائے، کیونکہ بہت ساری ایسی باتاں دین دے اندر شامل کر دیتیاں گئیاں جو انسان نو کفر دے اندر لے جاندیاں نے، جے دے اندر عقیدے دے اندر بھی خرابی آندی ہے۔ اور اسی طرح اچھا اللہ رب العالمین نے قرآن پاک اتاریا اور قرآن ہوا کلام اللہ، اے اللہ دی کلام ہے، اور میں سمجھنا کہ قرآن پاک تو جامع کوئی دوسرا کلام نہیں ہو سکتا۔ جیڑی عظمت اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر بیان فرما دیتی، یا نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اپنے فرمودات دے اندر بیان فرما دیتی، کیونکہ آپ نے فرمایا انی اوتیت جوامع الکلم، اللہ رب العالمین نے منو جامع کلمات عطا فرمائے نے۔ تو جو عظمت اللہ دا قرآن بیان کر دے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا سچا فرمان بیان کر دے، ساری کائنات دے خطیب، ساری کائنات دے مقرر اکٹھے ہو جان، ساری کائنات دے لکھاری اور ادیب اکٹھے ہو جان، انہاں الفاظ تو قیمتی الفاظ بیان نہیں کر سکتے۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا
انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، کہ اے اہل بیت، اللہ رب العالمین نے ارادہ فرما لیا ہے کہ اللہ تانوں ہر قسم دی نجاست پلیدگی تو پاک فرما دے، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اور اللہ رب العالمین ہر لحاظ دے نال ظاہری اور باطنی تواڈی تطہیر فرما دے۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے قرآن پاک دے ایک دوسرے مقام تے فرمایا والذین آمنوا واتبعتہم ذریتہم بایمان الحقنا بہم ذریتہم وما علتناہم من عملہم من شیء کل امرئ بما کسب رہین۔ اللہ فرماندے نے کہ والذین آمنوا، او لوگ جو ایمان لائے، والذین اتبعوہم باحسان، اور پھر انہاں ایمان لان والیاں دی اتباع کیتی، انہاں تو پیچھے آن والیاں نے احسان نیکی دے کام دے اندر فرمایا کہ الحقنا بہم ذریتہم، اے او لوگ نے کہ اسی انہاں دی اولاد نو انہاں دے نال ملا دیاں گے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ جنت بھی عطا کرن گے، جنت دیاں نعمتاں بھی عطا کرن گے، اور اللہ رب العالمین جنت دے اندر انہاں اہل بیت نو اکٹھیاں فرما دین گے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، آئیے غور کیجئے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ السلام دے چچا زاد بھائی نے، آپ دے داماد نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ، جو نبی علیہ السلام دی سب تو چھوٹی صاحبزادی نے، جنہ دے بارے نبی کائنات نے فرمایا کہ فاطمہ تو بضعۃ منی، فاطمہ تے میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ تے میرے جسم دا حصہ ہے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ، انہاں دے بطن چو اللہ رب العالمین نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو دو بیٹے عطا کیتے۔ بڑے بیٹے دا نام حسن ہے، چھوٹے بیٹے دا نام حسین ہے۔ نبی علیہ السلام جدو حسن پیدا ہوئے، آپ تشریف لائے، نبی علیہ السلام نے پوچھیا کہ بیٹے دا نام کیا رکھیا ہے؟ حضرت علی فرماندے نے، اے اللہ دے محبوب پیغمبر جی، میں اپنے بیٹے دا نام حرب رکھیا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا حرب نہیں بلکہ اے تو حسن ہے۔ نبی علیہ السلام نے خود اپنے نواسے دا نام حسن اور حسین رکھیا۔ میرے محترم بھائیو، نبی علیہ السلام نانا نے، لیکن اس کے باوجود آپ نے حضرت حسن دا بھی عقیقہ خود فرمایا، حضرت حسین دا عقیقہ بھی خود فرمایا، اور نبی علیہ السلام نو اتنی محبت سی اپنے نواسیاں دے نال کہ پاک پیغمبر علیہ السلام صبح و شام سیدہ فاطمہ دے گھر تشریف لے جایا کر دے، اور اپنے دونوں نواسیاں نو اٹھا کے اپنی ران تے بٹھا لیا کر دے، اور انہاں نو دم کریا کر دے، اور فرمایا کر دے اعیذکما، اے میرے نواسیو، اے میرے بیٹیو، میں تانوں انہاں کلمات دے نال دم کرنا کہ جنہاں کلمات دے نال تواڈے باپ ابراہیم، حضرت اسماعیل اور اسحاق نو دم کریا کردے سی، اور او کلمات کیا سی؟ اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہامۃ ومن کل عین لامہ، اعوذ بکلمات اللہ التامہ، میں پناہ پکڑنا اللہ دے کامل کلمات دے ذریعے، بکل شیطان، من کل شیطان، ہر قسم دے وسوسہ ڈالنے والے شیطان ستوں، وہامتن، اور اسی طرح ہر قسم دا برا چان والے دے شرطوں، ومن کل عین لامہ، اور ہر قسم دی بد نظر تو نبی علیہ السلام صبح اور شام دے وقت اپنے انہاں دونوں نواسیاں نو دم کریا کردے سی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے
محترم بھائیو، حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ساڈی اکھاں دے تارے نے، رب کعبہ دی قسم ہے۔ لوگ پراپیگنڈا کردے نے، لوگ ایویں الزام تراشیاں کردے نے کہ اے یزید نو امام حسین تو افضل سمجھ دے نے۔ میرا اور میری جماعت دا عقیدہ اے ہے، اسی آنے اے دنیا اے کائنات دے اوپر جتنے بھی انسان نے اے سارے دے سارے یزید جیسے ہون، اے سارے مل کے بھی حضرت امام حسین دی جتیاں دی خاک دے برابر بھی نہیں ہو سکتے۔ اللہ اکبر کبیرہ۔ تسی تو ایک یزید دی بات کر دے ہو، اور یار یزید دا مقابلہ امام حسین دے نال کیویں ہو سکدا ہے؟ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ او نبی دے صحابی نے جنہاں نو نبی علیہ الصلوۃ والسلام دے نال کتنی قربت ہے کہ نانا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نانی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا نے، باپ علی نے، ماں فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے، خود نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان سیدہ شباب اہل الجنہ، فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، حسن اور حسین ایتے جنتی نوجوانہ دے سردار نے۔ اللہ اکبر کبیرہ۔ خود صحابی نے، باپ صحابی ہے، ماں صحابیہ ہے، نانا وہ جناب انبیاء دے امام نے، کائنات دے سردار نے، ماں نانی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا ہے کہ جنہ دے بارے نبی کائنات علیہ الصلوۃ والسلام بار بار تذکرہ کریا کر دے۔ ایک دن اماں جی عائشہ فرماندیاں نے کہ جتنی منو غیرت سیدہ خدیجہ تے آؤندی سی کسے دوسری آپ دی بیوی تے نہیں سی آؤندی۔ میں ایک دن آکھیا اللہ دے نبی جی خدیجہ بھی تو ساڈی طرح ایک عورت ہی سی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عائشہ، خدیجہ او خدیجہ سی کہ جدوں لوگاں نے مینوں جھٹلایا خدیجہ نے میری تصدیق کی تھی۔ جس وقت لوگاں نے مینوں گرانے دی کوشش کی تھی خدیجہ نے اپنا مال سب کچھ میرے تے نچھاور کر دیتا۔ خدیجہ خدیجہ اسی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، نبی کائنات علیہ الصلوۃ والسلام دے اے نواسے میرے نبی نو اتنے محبوب سی، اللہ اکبر کبیرہ، کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما انہاں تو کسے نے سوال کیتا کہ حالت احرام دے اندر اگر کوئی شخص مکھی یا مچھر نو مار دے تو او دے تے کیا حکم ہے؟ غور کیجئے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ مینوں اے دس تو کس علاقے تو ہیں؟ وہ کہن لگا میں عراق تو آیا ہاں۔ نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر فرماندے نے کہ اس عراقی نو دیکھ لو، اے حالت احرام دے اندر مکھی یا مچھر دے مارنے دے متعلق سوال کردہ ہے، جبکہ انہاں تے نواسہ رسول نو شہید کر دیتا۔ اللہ اکبر کبیرہ، کہ جنہ دے بارے نبی کائنات نے فرمایا سی ہماری ریحانتایا من الدنیا، حسن اور حسین اے تے دنیا تے میرے دو جنتی پھول نے، میں انہاں دی خوشبو محسوس کرنا۔ نبی علیہ الصلوۃ والسلام اپنے انہاں نواسیاں دے نال بڑی محبت کریا کر دے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں نو بوسا دیا کر دے۔ جس وقت بھی مسجد دے اندر آ جاندے نبی علیہ الصلوۃ والسلام انہاں نو ایک بیٹے نو اپنی ایک ران تے دوسرے بیٹے نو دوسری ران تے بٹھا کے انہاں نو بوسو کنار کریا کر دے۔ میرے نبی دا ایک صحابی ہے اقرا بن حابس رضی اللہ تعالی عنہ، انہاں دا نام ہے، کہن لگے اے اللہ دے محبوب پیغمبر جی میرے 10 بیٹے نے لیکن میں آج تک کسے نو بوسا نہیں دیتا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے اقرا، اگر اللہ رب العالمین نے تیرا دل سخت کر دیتا ہے تو اے دے اندر میں کیا کر سکنا؟ میرے محترم بھائیو، دو جنساں نے، دو
دو جنساں ایسیاں نے جنہاں نو محبت وراثت دے اندر ملی ہے، بچے نے اور عورت ہے۔ مرد نو محبت کمانی پیندی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے اقرا بن حابس، بچیاں نو بوسو کنار کرنا، بچیاں دے نال محبت کرنا، یہ تو دل دی نرمی دی علامت ہے۔ فرمایا کہ اگر تیرا دل اللہ نے سخت کر دیتا ہے تو میں کیا کر سکنا۔ میرے محترم بھائیو، نبی علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی نے سیدنا شداد رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ ایک دن نبی علیہ الصلوۃ والسلام نے مغرب یا عشاء دی نماز دا وقت سی، دوران نماز آپ دے نواسے حضرت امام حسن یا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہما یہ بھی تشریف لے آئے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے انہاں نو اپنے پہلو دے اندر بٹھا لیا، نماز شروع ہو گئی۔ فرماندے نے کہ جس وقت نبی علیہ السلام سجدے دی حالت دے اندر گئے تو آپ دا نواسا آپ دی کمر دے اوپر سوار ہو گیا۔ فرماندے نے کافی دیر بیت گئی، نبی علیہ السلام نے سجدہ اتنا لمبا کر دیتا کہ منو اندیشہ ہویا کہ کتے کوئی معاملہ پیش نہ آ گیا ہوئے۔ فرماندے نے کہ میں سجدے تو سر اٹھا کے دیکھیا تو نبی علیہ الصلوۃ والسلام دے نواسے نے آپ نو اپنی سواری بنایا ہویا سی اور پاک پیغمبر سجدے دی حالت دے اندر سی۔ نماز ختم ہوئی، سلام پھریا، صحابہ کہن لگے اے اللہ دے محبوب پیغمبر جی، آج نماز دے اندر تسی ایک سجدہ بڑا لمبا کر دیتا، سانو تے اندیشہ لاحق ہو گیا سی کہ کتے کوئی معاملہ پیش نہ آ گیا ہوئے، کیا ماجرا سی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرا شہزادہ، میرا بیٹا، میرا نواسا میری کمر تے سوار ہو چکیا سی۔ میں آکھیا اے اپنی حاجت پوری کر لے، میں پھر ہی سجدے تو سر اٹھاواں گا۔ اللہ اکبر کبیرہ، اے میرے نبی نو اپنے نواسیاں دے نال، اپنے بیٹیاں دے نال، حضرت حسن اور حسین دے نال محبت دا ایک انداز سی۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام خطبہ ارشاد فرما رہے نے، دوران خطبہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ، حضرت حسین رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر داخل ہوئے۔ راوی بیان کر دینے کہ انہاں نے سرخ رنگ دیاں قمیضاں پہنیاں ہویاں نے، کم سنی چھوٹی عمر ہے اور چھوٹی عمر دے اندر بچے لڑکھڑاندے ہوئے مسجد دے اندر داخل ہوئے۔ نبی کائنات خطبہ ارشاد فرما رہے نے، آپ نے خطبہ روک دیتا، منبر تو نیچے تشریف لے گئے، اپنے دونوں نواسیاں نو اٹھایا اور انہاں دے نال محبت کیتی اور انہاں نو اپنے نال منبر تے بٹھا لیا اور پھر نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے صدق اللہ، اللہ رب العالمین نے سچ فرمایا ہے، ان المال والبنون زینت الحیات الدنیا، کہ اللہ رب العالمین نے مال نو اور اولاد نو دنیا دی زینت بنایا ہے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ نے سچ فرمایا ہے کہ انما اموالکم واولادکم فتنہ، کہ تہاڈا مال اور تہاڈی اولاد اے فتنہ ہے، آزمائش ہے۔ فرماندے نے کہ میں اپنے انہاں بچیاں نو جس وقت مسجد دے اندر داخل ہوندیاں ویکھیا، اے دونوں لڑکھڑا رہے سی، میری محبت جوش دے اندر آئی، میں خطبہ روک کے اپنے بچیاں نو اٹھا لیا اور انہاں دے نال محبت کی تھی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، یہ دونوں میرے نبی دے نواسے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو انہاں دے نال بڑی محبت سی۔ نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا کہ حسن اور حسین یہ تو جنتی نوجوانہ دے سردار نے۔ اور نبی علیہ السلام فرماندے نے اللہم انی احبہما فاحبہما ومن احبہما، اے اللہ میں اپنے انہاں دونوں نواسیاں دے نال محبت کرنا، اللہ تو بھی انہاں نال محبت کر۔ اے میرے اللہ
اللہم انی احبہما، اللہ میں اپنے انہاں دونوں بیٹیاں دے نال محبت کرنا، فاحبہما، اللہ تو بھی انہاں نال محبت کر، ومن احبہما، اور اللہ انہاں دے نال بھی محبت کر جو میرے نواسیاں دے نال محبت کر دے نے۔ یہ میرے نبی نے دعا فرمائی ہے۔ اور ایک دوسری روایت دے اندر نبی کائنات نے فرمایا اے اللہ یہ دونوں میرے محبوب نے، میں انہاں نال محبت کرنا، تو بھی انہاں نال محبت فرما، اور جو انہاں نال محبت کر دے نے اللہ تو انہاں نال محبت فرما، ومن ابغضہما، اللہ اور جو میرے انہاں دونوں نواسیاں دے نال بغض رکھے گا اللہ تو بھی انہاں نال بغض رکھ۔ میرے محترم بھائیو، اے میرے نبی دی دعاواں نے، ہن او بد نصیب ہوئے گا، بد نسلہ ہوئے گا جو نبی علیہ الصلوۃ والسلام دے انہاں بیٹیاں دے نال، آپ دے نواسیاں دے نال محبت نہیں کردا ہوئے گا۔ جتھوں تک تعلق ہے نبی دے اصحاب دا، تو صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین کس طرح نبی علیہ السلام دے انہاں بیٹیاں دے نال، آپ دے نواسیاں دے نال محبت کر دے سی۔ راوی بیان کر دے نے کہ ایک دن عصر دی نماز ہے، نبی علیہ السلام اس دنیا تو رخصت ہو چکے نے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ راشد نے عصر دی نماز پڑھائی۔ عصر دی نماز پڑھا کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسجد تو باہر نکلے، دیکھیا کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہما بچیاں دے نال کھیل رہے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت حسین نو، حضرت علی دے بیٹے نو، نبی رحمت دے نواسے نو اپنے کندھے تے اٹھا لیا، محبت دا اظہار کیتا، اور فرماندے نے کہ اے حسین بے شک تیری شباہت، تیری شکل و صورت علی دے نال نہیں بلکہ رسول اللہ دے نال ملدی ہے صلی اللہ علیہ وسلم۔ اتنی بات نہیں، فرمایا بی ابی انت و امی، میرے ماں باپ تیرے تے قربان ہون۔ کینو کہہ رہے نے؟ بولو، حضرت امام حسین نو بی ابی انت و امی، ابو بکر فرماندے نے میرے ماں باپ تیرے تے قربان ہون، اے حسین تیری شکل علی دے نال نہیں بلکہ رسول اللہ دے نال ملدی ہے صلی اللہ علیہ وسلم۔ وعلی یضحک، حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی نال سی، اور او ایک گل سن کے مسکرا پیندے نے۔ اللہ اکبر۔ میرے محترم بھائیو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس انداز دے نال میرے نبی دے نواسیاں دے نال محبت کر دے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دنیا تو تشریف لے گئے، حضرت عمر خلیفہ بنے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جس وقت مال غنیمت دے اندر فراوانی ہوئی تو جو کبار صحابہ اکرام سی، اہل بدر سی، نبی علیہ الصلوۃ والسلام دے او صحابی سی جنہاں آغاز دے اندر میرے نبی دا ساتھ دیتا سی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ترجیحاً انہاں دے وظائف زیادہ مقرر کیتے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ تو انہاں اصحاب دے اندر شامل سی جنہاں آغاز دے اندر نبی رحمت دا ساتھ دیتا سی، لیکن حضرت امام حسن اور حضرت امام حسن تو بعد دے اندر پیدا ہوئے، نبی کائنات دی وفات دے موقع تے یہ چھوٹے بچے سن، لیکن حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے انہاں دا بھی اتنا ہی وظیفہ مقرر کیتا جتنا حضرت علی دا مقرر کیتا سی۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے کہ اے میرے نبی دے نواسے نے، میرے نبی دے قرابت دار نے، میرے نبی دے اہل بیت نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دفعہ مال غنیمت دے اندر کپڑے آئے،
تو کچھ کپڑے کچھ پوشاکاں حضرت امام حسن نو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہما انہاں نو پہنائیاں، لیکن حضرت عمر نے دیکھیا کہ اے لباس انہاں دونوں شہزادیاں دے شیان شان نہیں، تو حضرت عمر نے یمن دی طرف ایک شخص نو روانہ کیتا اور فرمایا کہ جاؤ یمن دے اندر جو اس دور دا سب تو قیمتی کپڑا تیار ہوندا سی اتھوں ہم حضرت حسن واسطے اور حضرت حسین واسطے لباس تیار کر کے لے آندا گیا اور انہاں نو پہنایا گیا۔ میرے محترم بھائیو، اے حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہاں دی حضرت حسن اور حسین دے نال محبت سی، اور آئیے حضرت عثمان دی محبت دے کیا کہنے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جس وقت انہاں دے گردہ گراؤ کیتا گیا، حضرت حسن رضی اللہ عنہ اور حضرت حسین رضی اللہ عنہ اس وقت کڑیل نوجوان سی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ اے میرے بیٹو جاؤ اپنی تلواراں اٹھا لو اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے چوکیدار اور پہرے دار بن جاؤ۔ اور میرے محترم بھائیو، جس وقت حضرت عثمان دے گردہ گراؤ کیتا گیا سی، پہرے دار حضرت علی دے بیٹے حسن اور حسین سی رضی اللہ تعالی عنہما۔ اور پھر بات کر دے ہو حضرت امیر معاویہ دی، تو آئیے غور کیجئے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت حسن اور حضرت حسین دے نال کتنی محبت کر دینے۔ میں کوئی اپنے کولوں کوئی جناب مفروضی واقعات نہیں سنا رہا، بلکہ انشاءاللہ اس ممبر تے اس مسلے تے وہ بات کرنے ہاں جو بالکل 100% اتھینٹک بات ہوندی ہے، انج کہہ لو جیڑی پتھر تے لکیر ہوندی ہے۔ اسی انشاءاللہ الرحمن اصحاب رسول دی اہل بیت دی عظمت بیان کرن واسطے کسے مفروضے دے جناب محتاج نہیں ہاں۔ اللہ اکبر کبیرہ، نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ایک دن اپنے اصحاب دے درمیان بیان کر دینے اور فرمان دینے من اکرم الناس، اے دسو کہ لوگاں چوں سب تو زیادہ معزز کون ہے؟ باپ دے اعتبار دے نال، ماں دے اعتبار دے نال، اپنے جدہ اور اپنی جدہ اور جد دے اعتبار دے نال سب تو ممتاز اور اکرم کون ہے؟ لوگاں آکھیا یا امیر المومنین تسی بہتر جان دے ہو کہ سب تو زیادہ معزز عزت والا کون ہے؟ تو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے اپنے قریب بیٹھے حضرت حسن دا ہاتھ پکڑیا اور فرمایا ہاذا، حسن سب تو زیادہ اکرم الناس ہے۔ وجہ کیا بیان کی تھی؟ فرمایا اس واسطے کہ حسن دے باپ علی نے، ماں فاطمہ ہے، نانا محمد ہے اور نانی سیدہ خدیجہ نے رضی اللہ تعالی عنہما۔ میرے محترم بھائیو، آئیے یہ اصحاب رسول دی آپس دے اندر ایک دوسرے دے نال محبت سی۔ نبی کائنات علیہ الصلوۃ والسلام ایک دن لوگاں نو خطبہ ارشاد فرما رہے سی، کدے آپ لوگاں دی طرف دیکھ دے، کدے اپنے بیٹے سیدنا علی دے بیٹے اپنے نواسے حسن دی طرف دیکھ دے۔ بالآخر نبی علیہ السلام نے فرمایا ان ابنی ھذا سید، فرمایا کہ اے کائنات دے لوگو، بے شک میرا اے بیٹا سردار ہے، لا یصلح بین المسلمین فئتین عظیمتین، فرمایا کہ میرا اے بیٹا مسلمانہ دے دو بڑے گروہ دے اندر سلو کروائے گا۔ لا یصلح بین فئتین عظیمتین من المسلمین۔ کون کہہ رہے نے؟ اللہ دے رسول کہہ رہے نے۔ الفاظ کیا نے؟ ان ابنی ھذا سید،
بے شک میرا اے بیٹا سید ہے، سردار ہے، لا یصلح بین فئتین عظیمتین من المسلمین، میرا اے بیٹا دو مسلماناں دے بڑے گروہاں دے اندر سلو کروائے گا۔ کیناں دے درمیان سلو کروائے گا؟ دو مسلمان گروہاں دے درمیان، جو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دے اور انہاں دے لشکریاں دے بارے کفر دے فتوے لگاندے نے، انہاں نو نبی رحمت دی اس حدیث نو سننا چاہیدہ ہے، یہ تے غور کرنا چاہیدہ ہے۔ پاک پیغمبر تو منبر تے بیٹھ کے اپنی زبان نبوت نال فرما رہے نے لا یصلح بین فئتین عظیمتین من المسلمین، کہ میرا اے بیٹا مسلمانہ دے دو بڑے گروہاں دے درمیان سلو کروائے گا۔ اور جو حضرت امیر معاویہ اور انہاں دے ساتھیاں تے کفر دے فتوے لگاندے نے، میرے محترم بھائیو انہاں نو سوچنا چاہیدہ ہے۔ آئیے میں جس بات دی طرف توجہ دلانا چاہنا، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے، حضرت علی رضی اللہ تعالی عنہ خلیفہ نامزد ہو گئے۔ میرے محترم بھائیو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے کئی طریقے دے نال قریبی سن، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے حضرت عثمان دے سالہ محترم سی، حضرت عثمان انہاں دے بہنوئی سن، اور اسی طرح حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ گورنر شام سی۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے۔ حضرت امیر معاویہ نے مطالبہ کیتا کہ اے علی رضی اللہ تعالی عنہ اس وقت تک میں تواڈی بیعت نہیں کراں گا جب تک کہ تسی حضرت عثمان دے قاتلاں نو، انہاں نو شہید کرن والیاں نو بدلے دے اندر قتل نہیں کر دے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ حالات سازگار نہیں، لوگاں دے درمیان افتراق پیدا ہو گیا ہے، مسلمانہ دے درمیان تقسیم ہو چکی ہے، گروہ بندی ہو چکی ہے۔ اگر اینا حالات دے اندر عثمان دے قاتلانو کیفر کردار تک پہنچایا گیا تو فتنے دا اندیشہ ہے۔ اے بنیادی اختلاف بنیا۔ میرے محترم بھائیو حضرت علی رضی اللہ تعالی عنہ زندہ رہے، مدینہ اور اس دے قرب و جوار کوفے نو، عراق نو انہاں نے اپنا مسکن بنایا، اور جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ اس علاقے دے اندر خلیفہ رہے۔ دوسری طرف حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ شام اور دے گرد و نواح دے علاقے دے اندر لوگاں نو اپنے تابع کیے ہوئے سن۔ میرے محترم بھائیو حضرت علی رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ، حضرت علی دے شیعہ نے حضرت حسن نو اپنا خلیفہ بنا لیا، اور حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے جس وقت مسلمانہ دے دو گروہ آمنے سامنے ہوئے تو حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے فرمایا آج میں او کم کرانگا جدی بشارت اور نوید میرے نانا سید الانبیاء امام مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سنائی سی، اور او کیا سی کہ لا یصلح بین فئتین عظیمتین من المسلمین۔ حضرت حسن نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال سلو کر لئی۔ حضرت حسن نے امیر معاویہ دے نال
سلو کر لئی سن 40 ہجری تو لے کے سن 60 ہجری تک حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ متفقہ طور تے مسلمانہ دے خلیفہ رہے۔ میرے محترم بھائیو، بات انتہائی توجہ طلب ہے۔ حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ نے جس وقت حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال سلو کی تھی، نماز واسطے مصلی امامت تے کھڑے ہوئے، وہ کون لوگ سی جنہ حضرت حسن دے نیچے مصلی نکال لیا، کھینچ لیا اور حضرت حسن رضی اللہ تعالی عنہ تے حملہ آور ہویا۔ میرے محترم بھائیو، میں اپنی بات کہاں تو لوگ اس نو جناب رد کر سکتے نے، لیکن اگر اے ہوئی بات شیعہ مورخین نے اپنی کتاباں دے اندر لکھی ہوئے کہ حضرت امام حسن نے جدوں امیر معاویہ دے نال سلو کیتی تو انہاں دے نیچےوں مصلی کھینچن والے اور انہاں تے حملہ آور ہون والے اور کوئی نہیں بلکہ شیعہ نے علی سن۔ حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ میرے محترم بھائیو انہاں ساریاں دی مخالفت مول لے کے پھر بھی حضرت امام حسن نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ تے بیعت کی تھی۔ صرف حضرت حسن نے نہیں کی تھی بلکہ حضرت امام حسین نے بھی کی تھی۔ میرے محترم بھائیو، کبار صحابہ اکرام نے کی تھی۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ 20 سال متفقہ طور تے تمام مسلمانہ دے امیر رہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، حضرت امیر معاویہ دی امارت نو حضرت امام حسن نے بھی تسلیم کیتا، حضرت امام حسین نے بھی تسلیم کیتا۔ ہن جھگڑا کتھوں پیا؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جس وقت بیمار ہوئے، اپنے اہل مشاورت اور ہم مجلس لوگاں دے کولوں مشورہ طلب کیتا کہ میری زندگی دے انج لگدا ہے جویں آخری ایام نے، میں اپنے تو بعد خلیفہ نامزد کرنا چاہنا۔ لوگاں آکھیا تسی اپنے تو بعد اپنے بیٹے یزید نو خلافت واسطے نامزد کر دیو۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے یزید نو خلافت واسطے نامزد کیتا۔ میرے محترم بھائیو، ایتھوں جھگڑا پیدا ہویا۔ لوگاں آکھیا کہ اے تو موروثی سیاست ہے، باپ تو بعد بیٹا، بیٹے تو بعد اس دا بیٹا۔ میرے محترم بھائیو، اے اعتراض کون کر دینے؟ شیعہ حضرات اعتراض کر دینے کہ باپ تو بعد بیٹا خلیفہ نہیں بن سکتا، جبکہ اگر غور کیتا جائے تو انہاں دا یہ جو امامت والا سلسلہ ہے یہ تو قائم ہی اس موروثی سیاست تے ہے۔ حضرت علی تو بعد انہاں دا بیٹا حضرت حسن، اور حضرت حسن تو بعد حضرت حسین رضی اللہ عنہ، حضرت حسین تو بعد انہاں دا بیٹا زین العابدین، زین العابدین تو بعد انہاں دا بیٹا حسن عسکری۔ میرے محترم بھائیو، تقی نقی جواد، علی جواد، اور اس طرح انہاں دا سلسلہ ہی امامت والا۔ یہ جناب باپ تو بعد بیٹا اور بیٹے تو بعد اس کا بیٹا۔ میرے محترم بھائیو، حضرت علی، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے جو بنیادی طور تے اعتراض کیتا جاندہ ہے، وہ اعتراض اے ہوئیے کہ انہوں اپنے تو بعد اپنا بیٹا خلافت واسطے نامزد نہیں سی کرنا چاہیے۔ میرے محترم بھائیو، پھر سن لو، اگر بات یزید دی حد تک ہوندی تو قابل برداشت سی، لیکن یزید نو بہانہ بنا کے نشانہ حضرت امیر معاویہ نو بنایا جاندہ ہے۔ سب و شتم حضرت ابو بکر اور عمر عثمان تے کیتا جاندہ ہے۔ ایمان نال دسو، شہادت امام حسین دے نال حضرت ابو بکر عمر عثمان دا کیا تعلق ہے؟ حضرت امیر معاویہ دا کیا تعلق ہے؟
حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تو پہلے ہی اس دنیا تو رخصت ہو چکے نے. اللہ اکبر کبیرہ. آئیے غور کیجئے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مدینہ دے اندر نے جس وقت یزید نے اپنی بیعت واسطے اعلان کیتا، خلافت دا اعلان ہویا، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے مدینہ چھوڑیا، مکہ دی طرف چلے گئے. مکہ پہنچے، اتھے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ میرے محترم بھائیو کبار صحابہ کرام جو موجود نے، دیگر نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے. جس وقت امام حسین مکہ پہنچے، عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ 8 ذوالحجہ دا دن ہے، اور جو حج کر آئے نے انہاں نو پتہ ہے، جو نہیں گئے انشاءاللہ انہاں نو بھی علم ہوئے گا کہ 8 ذوالحجہ نو کی ہوندا ہے. حاجی احرام باندھ کے مینا دی طرف روانہ ہوندے نے. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو مکہ دے اندر موجود نے، کوفہ والیاں نے حضرت امام حسین نو خط لکھنا شروع کر دیتے کہ تسی کوفہ دے اندر آؤ، عراق دے اندر تشریف لے آؤ، تسی امامت واسطے خلافت واسطے تسی حقدار ہو، اسی تواڈے نال ہاں. اتنے زیادہ خط آئے کہ 2 بوریاں انہاں خطاں دے نال بھر گئیاں. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مکہ تو کوفہ دی طرف روانہ ہوندے نے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما جس وقت انہاں نو علم ہویا حضرت عبداللہ بن عباس کون نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی رحمت دے چچا عباس دے بیٹے نے. حضرت عبداللہ بن عباس حضرت امام حسین دے چچا بھی نے، خاندانی نسبت بھی ہے. حضرت امام حسین دی سواری نو پکڑ لیندے نے اور فرماندے نے اے حسین او غلطی نہ کر جو غلطی تیرے بھائی حسن اور تیرے باپ علی نے کیتی سی. کیا تو علی اور حسن دے انجام تو بے خبر ہے؟ تینوں نہیں پتا کہ انہاں شیعہ نے تیرے باپ اور تیرے بھائی دے نال کیا سلوک کیتا ہے. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے پھر بھی جس وقت جانے دی آمادگی دا اظہار کیتا، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ اے میرے بھتیجے اگر منو پتا ہوئے کہ میں تیری سواری دے آگے لیٹ جاواں اور تو جانے دا ارادہ منسوخ کر دیں گا تو میں تیری سواری دے آگے لیٹن واسطے بھی تیار ہاں. لیکن حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے مصمم ارادے دا اظہار کیتا تو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے فرمایا سی کہ اے میرے بھتیجے نبی علیہ الصلوۃ والسلام دے نواسے حسین سن لے، میری پشین گوئی سماعت کر لے کہ میں تیری داڑھی نو خون آلود دیکھ رہا. اللہ اکبر کبیرہ، منو تیرے جسم اور کپڑیاں چو خون دی بدبو آ رہی ہے. میرے محترم بھائیو، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے روانگی تو پہلے حالات دا جائزہ لین واسطے اپنے بھائی مسلم بن عقیل نو، عقیل حضرت علی دے بھائی سن، حضرت علی دے بھائی سن، مسلم بن عقیل حضرت امام حسین دے چچا سن. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو، مسلم بن عقیل چچا زاد بھائی سن اور نوجوان سی. انہوں حالات دا جائزہ لین واسطے حضرت امام حسین نے پہلے ہی کوفے دے اندر بھیج دیتا. ادھروں یزید نو پتا چلیا کہ کوفے دے حالات خراب ہو رہے نے، اس نے اتھوں دے گورنر نو چینج کیتا اور عبید اللہ بن زیاد نو اس نے گورنر بنا کے کوفے دی طرف بھیجیا.
حضرت مسلم بن عقیل جس وقت کوفہ دے اندر پہنچے تو اہل کوفہ نے حضرت مسلم بن عقیل نو اہلن و سہلن آکھیا، خوش آمدید آکھیا، اور انہاں نو کیا کہ حسین نو فوراً کوفے دے اندر آنے دا کہو، کیونکہ حالات بڑے سازگار نے، لوگ تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہندے نے۔ امام حسین یزید نالوں خلافت دے زیادہ مستحق نے۔ مسلم بن عقیل نے ایک لیٹر اور خط مکہ دی طرف روانہ کر دیتا کہ تسی کوفہ دی طرف آ جاؤ، لوگ تواڈا ساتھ دین واسطے تواڈے منتظر نے۔ جس وقت عبید اللہ بن زیاد کوفہ پہنچیا، ایدے نال صرف 18 لوگ سی۔ کتنے؟ 18 لوگ، اور مسلم بن عقیل دے نال 35,000 کوفی سن۔ عبید اللہ بن زیاد دے نال 18 لوگ، مسلم بن عقیل جو حضرت امام حسین دے نمائندے گئے سن، انہاں دے نال 35,000 کوفی سن۔ اور جس طرح دیہاتی لوگ جس وقت سفر تے جاندے نے اپنی پگڑی دا پلو اپنے چہرے تے لپیٹ لیندے نے، جس نو ٹھاٹھا کیا جاندا ہے، انہاں نے ٹھاٹھے مارے ہوئے سن۔ عبید اللہ بن زیاد اپنے 18 لوگاں دے نال کوفے پہنچیا۔ کوفے والیاں سمجھیا کہ شاید امام حسین رضی اللہ عنہ تشریف لا چکے نے، کیونکہ انہاں نے منہ تے نقاب کیتا ہویا سی۔ یہ سارے دے سارے جمع ہو گئے، مسلم بن عقیل بھی آ گئے۔ عبید اللہ بن زیاد نے جس وقت گورنر ہاؤس دے سامنے جا کے اپنے چہرے تو نقاب اتاریا، پلو اتاریا، تو لوگاں دیکھیا کہ اے امام حسین نہیں بلکہ عبید اللہ بن زیاد ہے۔ تو میرے محترم بھائیو، یہ سارے دے سارے فوراً ٹھنڈے پہ گئے۔ عبید اللہ بن زیاد نے صرف اتنی بات کہی کہ جو اپنی بیوی نو بیوہ کروانا چاہتا ہے، اپنے بچیاں نو یتیم کروانا چاہتا ہے، وہ تو مسلم بن عقیل دے نال رہے، باقی سارے واپس پلٹ جان۔ صرف اتنی بات کہنے دی دیر ہے، اے 35,000 دا مجمع صرف 18 افراد نو ویکھ کے منتشر ہو گیا۔ اور اے دور اس وقت دا دور اج دے جدید دور دی طرح نہیں سی کہ پولیس دے کول تو جدید سٹین گنا ہون، پولیس دے کول تو آنسو گیس ہوئے، اس طرح دے حالات نہیں سی۔ اوتھے جو پولیس والے نے، قانون نافذ کرنے والے نے، انہاں دے کول بھی تلواراں نے، تے جو دوسرے لوگ نے انہاں دے کول بھی تلواراں نے۔ صرف 18 لوگ ابن زیاد دے نال اور 35,000 دا مجمع منتشر ہو گیا۔ مسلم بن عقیل نے دیکھا کہ صرف ایک جملے دی وجہ تو سب لوگ پلٹ گئے۔ مسلم بن عقیل لوگاں دے دروازے کھٹکھٹاندے نے کہ کسے طرح مینوں پناہ مل جائے، کوئی دروازہ کھولنے واسطے تیار نہیں۔ ایک بڑھیا نے مسلم بن عقیل واسطے دروازہ کھولیا، رات بسر کرنے دی اجازت دیتی۔ رات مسلم بن عقیل دے نال گفتگو کر رہی ہے، دوسرے کمرے دے اندر انہاں دا بیٹا ہے۔ اس نے سنیا کہ کوئی گفتگو کر رہا ہے، اپنی ماں نو آواز دیندا ہے کہ گھر دے اندر کون موجود ہے۔ ماں آندی ہے، کیونکہ ماں نو پتا سی یہ سارے کوفی لا یوفی، انہاں دے اندر وفا کوئی نہیں۔ اس نے کہا کوئی نہیں، تینوں ایویں وہم ہویا ہے۔ انہیں آکھیا نہیں نہیں، میں کسے نو گل کردیاں سنیا ہے۔ جس وقت کمرے دے اندر آیا، مسلم بن عقیل نو دیکھیا۔ میرے محترم بھائیو، مسلم بن عقیل دی مخبری کرن والا بھی اے ہوئی نوجوان سی۔ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا۔ حضرت امام حسین جو مکہ تو کوفہ دی طرف آ رہے سی، رستے دے اندر علم ہو گیا کہ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے، پلٹنے دا ارادہ کیتا، لیکن مسلم بن عقیل انہاں دے بھائی کھڑے ہو گئے۔ انہاں آکھیا کہ اسی اس وقت تک واپس نہیں پلٹاں گے جب تک اپنے بھائی دا
بدلہ نہ لے لئیے یا سارے دے سارے شہید نہ ہو جائیے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اور میرے نبی دے نواسے سن، حضرت علی دے بیٹے سن، انہاں دے خون دے اندر ہی وفا سی۔ انہاں کہیا کہ جڑے مشکل حالات دے اندر میرے نال کھڑے نے، اج میں انہاں دا ساتھ کیویں چھوڑ سکنا۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، وفا شعار لوگاں دا اے وتیرا ہویا کردا ہے کہ او کدے اپنے محسن نو بھول دے نہیں نے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ مسلم بن عقیل دے بھائیاں نو آندے نے کہ اگر تہاڈا ایہو ہی فیصلہ ہے تو حسین تانوں وچ چھوڑ کے واپس جان والا نہیں ہے۔ حضرت امام حسین بھی چل پے۔ میرے محترم بھائیو، میدان کربلا دے اندر ایک قافلہ 10 محرم دی صبح سورج نکلنے تو بعد پہنچدا ہے، اور ادھروں عبید اللہ ابن زیاد اور ایدے سپاہی تعقب کردیا ہویاں ایتھے پہنچ جاندے نے۔ میرے محترم بھائیو، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے 3 باتاں اس قافلے دے امیر دے سامنے رکھیاں کہ میریاں 3 شرطاں نے، انہاں 3 چو کوئی ایک تسلیم کر لو۔ ایک شرط تو اے ہے کہ میں جتھوں آیا مینوں واپس جانے دی اجازت دے دیتی جائے۔ دوسری شرط اے ہے کہ مینوں کسے ایسے محاذ تے روانہ کر دیتا جائے جتھے مسلماناں اور کافراں دی لڑائی ہو رہی ہوئے، میں لڑدا لڑدا جام شہادت نوش کر جاواں گا۔ اور تیسری شرط اے ہے کہ مینوں یزید بن معاویہ دے کول لے جایا جائے۔ کنے کیا؟ حضرت امام حسین سلام اللہ علیہ رضی اللہ عنہ فرماندے نے کہ 3 باتاں نے، انہاں 3 باتاں چو کوئی ایک بات میری تسلیم کر لو یا مینوں واپس جانے دی اجازت دے دیو۔ دوسری شرط اے ہے کہ مینوں کسے ایسے محاذ تے روانہ کر دیو جتھے مسلمان اور کافراں دی لڑائی ہو رہی ہوئے، میں لڑدا لڑدا اللہ دے رستے دے اندر شہید ہو جاواں گا۔ اے بات میرے واسطے زیادہ محبوب ہے کہ میرا خون کسے مسلمان دے ہاتھوں نہ نکلے۔ اور تیسری شرط اے ہے کہ مینوں یزید بن معاویہ دے کول لے جایا جائے۔ اتھے موجود لوگاں نے حضرت امام حسین سلام اللہ علیہ رضی اللہ عنہ انہاں 3 باتاں نو تسلیم کرنے تو انکار کر دیتا۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو بے دردی دے نال شہید کر دیتا گیا۔ میرے محترم بھائیو، ایتھے پھر میں اپنی عقیدت دا اظہار کرانگا۔ لوگ جو بھی کہندے نے، لیکن میں ممبر رسول تے خطبہ جمعہ دے اندر اپنے جماعت اپنا اور اپنی جماعت دا عقیدہ واضح کرنا چاہنا کہ حضرت امام حسین دے قتل دے اندر جو لوگ ملوث سی، جنہاں نے انہاں دے قتل کرنے دا حکم دیتا، انہاں نو شہید کرنے دا قتل کرنے دا مشورہ دیتا، جنہاں نے انہاں دے قتل ہونے دے اندر خوشیاں منائیاں، اسی ممبر رسول تے چڑھ کے اے بات کہنے ہاں کہ اللہ رب العالمین انہاں دی قبراں نو جہنم دی اگ دے نال بھر دے۔ اس تو بڑی بات کوئی اور نہیں ہو سکتی۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جو 3 شرطاں بیان کر دے نے، اگر اتھے موجود لوگ انہاں 3 شرطاں نو تسلیم کر لیں دے، میرے محترم بھائیو، اگر حضرت امام حسین نو یزید تو اتنی نفرت سی، اتنے خائف سی، تو انہاں دے کول جانے دی انہاں نے شرط کیوں رکھی؟ ہاں اسی صرف یزید دی گل نہیں کر دے، اسی آنے جتنے لوگ بھی حضرت امام حسین دی شہادت دے اندر ملوث سن، جنہاں نے انہاں نو شہید کرنے دا حکم دیتا سی، مشورہ دیتا سی، جو لوگ شریک سن، جنہاں انہاں دی شہادت تے خوشیاں منائیاں، اللہ رب العالمین انہاں دی قبراں نو جہنم دی اگ دے نال بھر دے۔ لیکن میرے محترم بھائیو،
یزید ساڈی ماسی دا پتر نہیں ہے. کیوں جی؟ صرف اختلاف اس بات تے ہے یزید تے صحابی بھی نہیں. کیوں جی؟ حضرت امام حسین تو نبی علیہ السلام دے صحابی نے، آپ دے نواسے نے، علی اور فاطمہ دے بیٹے نے، سیدہ شبابی اہل الجنہ نے. نبی علیہ السلام نے فرمایا ہما ریحانتایا من الدنیا، حسن اور حسین اتے میرے جنتی پھول نے. نبی علیہ السلام دے نال کتنی قربت ہے. یزید تو صحابی بھی نہیں ہے. یزید اور امام حسین دا تقابل کرنا ہی حضرت امام حسین دی نعوذ باللہ انسلٹ ہے. مقابلہ بنتا ہی نہیں. میرے محترم بھائیو، صرف یزید نو بہانہ بنا کے جو حضرت امیر معاویہ نو نشانہ بنایا جاتا ہے، نبی علیہ السلام دے دیگر کبار صحابہ اکرام تے تبرہ کیتا جاتا ہے، اے ساڈا بنیادی اختلاف ہے. اللہ رب العالمین ان شہداء دی شہادت نو قبول فرمائے اور انہاں دی شہادت دے اندر ملوث لوگاں نو اللہ رب العالمین جہنم دا ایندھن بنائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.